بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھین بھائی، کے حال چال جی؟ ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ سب ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دے، سب نوں اپنے کم وچ کامیاب کرے، آمین۔ جی بسم اللہ، شام the time ہو گیا، جمعرات دا دن اے۔ اج میرے ابو نے ماشاءاللہ ست وار قرآن پاک ختم کیتا سی تے اوہدے پوتریاں نے 300 دی بسکٹ لیا کے تے علی محمد آکھیا کہ میں ونڈنے نیں۔ انی خوشی ہوئی ہے کہ میرے دادے نے قرآن پاک ختم ستویں وار کیتا ہے تے میں چیزاں لے کے۔ جی ابو؟ ہاں جی۔ ترجمے نال ختم کیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مبارک ہووے علی۔ خیر مبارک۔ تہانوں وی مبارک ہووے۔ خیر مبارک۔ ساریاں نوں دے آ، سارے چھوٹے چھوٹے بچے پچھے آئے کھلے نیں، انہاں ساریاں نوں دے دے۔ آمنہ، رہن دیویں توں۔ ہیں آمنہ؟ آمنہ لے لین گے دو۔ چلو، باہر جا کے چھوٹے چھوٹے بچیاں نوں دے۔ علی چٹا دے۔ چٹا۔ چٹا۔ جی بسم اللہ، میں لگی ہاں ہن سالن بنان۔ اج تے نا سارا دن ہی میں تقریباً منجی تے ہی رہی ہاں، کیونکہ طبیعت بہت زیادہ خراب ہو گئی سی تے کوئی کم کار نہیں میں کیتا۔ تے تقریباً 4 اک بجے کول اٹھی ہاں۔ تے خاوند میرا گیا ہویا نلکا سیٹ کرواون وی، یعنی کہ صحیح کروانا سی، خراب نلکا سی، ساہیوال مائی مسجد دا ماشاءاللہ نلکا سی۔ اک بہن نے جیہڑا نا پیسے گھلائے سن کہ اس مسجد دا جیہڑا نا نلکا تسی صحیح کروانا ہے۔ تے او ادھر ٹر گئے مستری لے کے نلکا صحیح کروانا، نال بھائی احمد وی ٹر گیا سی۔ تے میں فیر گھر پٹھے کوئی نہیں سن، تے میں فیر گئی ہاں علی محمد نال لے کے 4 اک بجے کول۔ تھوڑا جیہا گاہ لے کے آئی ساں، او پایا ہے گاں نوں۔ اجے کرماں والی نوں دھار کڈھنی ہے۔ فاطمہ کپڑے دھون لگی سی تے میں آکھیا چلو میں سالن تے رکھ دینی آں، تے فیر اس بعد میں گاں نوں پانی پیا کے تے فیر میں گاں دی دھار کڈھاں گی۔ اج سالن اسی بنان لگے آں جی آلو ٹماٹر۔ چھیتی دھو لے ہن توں، سالن لے ہو جا، میں گاں دھار کڈھاں، جن وچاری نوں پانی پیانا۔ جدوں دی کندھ ڈھٹھی ہے نا، سارا ہی نا ادوں ایویں کھلی باہر نظر آندی ہے پئی۔ رات نوں فیر اس پاسے کتے بلے دا وی ڈر رہندا ہے، تے وی کوئی کتا بلا نہ اس پاسے آ جاوے۔ بلب تے فیر بلیا ہوندا ہے، فیر وی ڈر رہندا ہے، کیونکہ ساڈا جیہڑا پنڈ ہے او وی ماشاءاللہ انج دا ہے۔ چیک کرو، اس پاسے سارا جنگل بنیا ہویا۔ رات نوں جو مرضی کوئی بندہ اتھے بیٹھا رہوے یا کھلا رہوے تے پتہ سر نہیں لگدا۔ لاگے ایڈی وڈی وڈی چری ہے۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا تے اللہ پاک سب نوں ایمان دیوے گا۔ تے رات فیر جاگدیاں جُگدیاں رویندا ہے ماشاءاللہ۔ مڑ کول ہی منجیاں منجیاں ڈاہی دیاں گاں دے کول، کیونکہ اج کل تاں ککڑ وی نہیں، جنی کو مہنگائی اے ککڑ وی نہیں لئی جاندی۔ تے میری تاں فیر ماشاءاللہ گاں ہے، مگر وچھا ہے، اک بکرا ہے۔ بکرا میں تاں ناں لا دتا اللہ پاک دے راہ دا، اک میں ایہہ قربانی تے دینا، اک میں جیندی رہی تاں میں قربانی تے بکرا دینا، وی قربانی دے ناں دا ایہہ بکرا رکھ دتا۔ تھوڑی جیہی ضرورت ہے سی تے ایندا 8000 مل لگا سی تے میں آکھیا میں نہیں ویچنا۔ اس توں بعد میں اپنے دل دے وچ ایہی پا دتا سی کہ میں ایہہ بکرا قربانی تے دیواں گی انشاءاللہ، جیندی رہی تاں۔ تے اللہ پاک اینوں تندرستی دیوے گا تے اللہ پاک ایندی زندگی کرے گا۔ تے انشاءاللہ اگلے سال قربانی تے میں بکرا ضرور دیواں گی۔ تے اللہ پاک جیہڑا نا سب نوں تندرستیاں دیوے تے سب نوں اللہ دے راہ تے دین دی توفیق دیوے اللہ پاک۔ عاصمہ رانی ہن کی کردی ہے ودی؟ ہیں؟ سکول دا دوپٹہ لاہیا ہی نہیں گئی۔ صبح نہیں جانا سکول توں؟ تے فیر ایہہ دوپٹہ سارا خراب کر دتا ہے۔ نتھلی ویکھ، اوہنے، میں لئی سی اپنے واسطے نتھلی تے اوہنے آکھیا، نہیں امی، مینوں دے، میں پانی ہے۔ اے میرے بھالو دا گھر۔ کتھے تیرے بھالو دا گھر؟ اے ہن تیرے بھالو دا گھر ہے، وچ بھالو ستا پیا۔ ہاں جی۔ تینوں ہور کم نہیں لبھدا؟ ہن اے ویکھ، اے سارا گندا جیہا تھاں، اٹاں دے وچ ویکھ کنے کنے چیر اے، وچ تھلے کوئی کیڑا مکوڑا لڑ جاوے تے فیر۔ ہن بس کرو کھیڈاں تے، چلی جاؤ اودے۔ چل۔ اودے عائشہ وی روئی جاندی۔ جدوں بارش آئی سی نا، اودوں ہی میں اتھے نا سنھا سکا بالن لیا کے اندر رکھ دتا سی۔ اے فضول ہی اس پاسے نا۔ بس جنہاں دا ایہہ گھر ہے سی، اللہ پاک انہاں دا جنت نصیب انہاں نوں کرے۔ ایہہ انہاں وچاریاں وقت نال بنایا سی، ساڈے پنڈ دے لمبردار سن، تقریباً ساڈے رشتے دار ہی سن۔ تے ایہہ انہاں دا ایہہ ڈیرا بنیا ہویا سی تے ساری ہر چیز برباد ہو گئی ہے۔ تے اک بیٹی تے اک بیٹا اس بھائی دا ہے، او اجے چھوٹے چھوٹے دادکیاں والے رہندے نیں۔ تے ہک او انہاں دا گھر ہے سی، تے ہک اے اوندا چھوٹے بھائی نے بنایا سی۔ دونے بھائی فوت ہو گئے، فیر ایویں ہی پئے ہن۔ میں آکھیا چلو ایتھے بالن رکھ لینے، فیر آپ دے گھر دے وچ تے فیر اوتھے تھاں ہی کوئی نہیں آہی اندر رکھن دی۔ فیر بارش بہت زیادہ آئی تے گلا بالن ہو جائے تے فیر روٹیاں وی نہیں بندیاں۔ میں آکھیا چلو ایتھے رکھ دینے، امی نے آکھیا بھئی ایتھے رکھ دے، ویہلے مکان پئے ہن۔ فاطمہ، دھو کے دیویں۔ سبزی دھو دے، چھیتی کر، لیٹ بڑی ہوندی ہے۔ چنگی طرح دھوئیں اینوں، کیونکہ لون لگا۔ علی محمد، آ جا اراں، گاں نوں پانی ڈال، آ جا میرے پتر۔ باہر بیٹھے ہن دادی پوترا دونے۔ اگ نہیں بلن لگی، ایڈی کاہلی اج تاں۔ آ پرلے سکیاں نال ٹاہنی لاواں، چھیتی چھیتی بل جاوے۔ بسم اللہ۔ ایندا تاں چھنی دے کاکا۔ ہاں جی، روٹیاں لوا آئی ہیں؟ ہاں جی۔ اچھا، کنے پیسے لائے نے؟ بس 50 روپیہ سر۔ 50 روپیہ؟ ہاں جی۔ ہاں، تو اوہ بہتر نہیں ہے، آپاں آپ دی تندوری تا لیندے، لیکن بالن کتھوں لویے؟ بالن ہی کوئی نہیں۔ ہیں؟ چل رکھ۔ بسم اللہ۔ کنیاں روٹیاں آئیاں؟ 12۔ 12؟ ہاں جی۔ بسم اللہ۔ لو جی، ساڈیاں روٹیاں تندور توں پک کے آ گئیاں۔ پیڑے اج کنے کیتے ہن؟ اج ماشاءاللہ روٹیاں ودھیا آئیاں نے، چھوٹیاں چھوٹیاں ہن۔ اگے تاں آپ ایڈے وڈے روٹیاں بنا کے گھلدا ہے بھائی۔ چل انہاں نوں تے پا۔ بسم اللہ۔ آسیہ نے تے سالن بنا کے اتے توے شوے مدھے کر کے تے گئی ہوئی آئی کدھرے۔ ایہہ کی لون گئی ہوئی ہے میڈم؟ روٹیاں پکواون گئی ہے، نال کپڑے چاون گئی ہے۔ کپڑے ہن سلائی کرائے نے؟ ہاں جی۔ کتھوں؟ ممتاز کول۔ اچھا، ممتاز کول۔ لیس کٹ اس وچ پا چھڈیا کول۔ تے کنی سلائی لئی سو؟ 300۔ 300؟ میں چیک کروا۔ پلٹا ہی لایا اس سوں کلا۔ میں وی اج دے ہی آئی ہاں، جے اگر کدی سیپ گئے تاں۔ بین لائی۔ بین نہیں، مینوں تاں صحیح لگدا پیا بین۔ چاچی دا سوٹ۔ چاچی دا سوٹ سوہنا ہے؟ چاچی دے اللہ نصیباں چ کرے۔ اچھا، او اگے انیاں واری لے کے آیا نا بچے، ایڈیاں وڈیاں وڈیاں روٹیاں تے موٹیاں روٹیاں بنا کے گھلدا بھائی۔ پیڑے کرواون لگ جاندے نے اتے۔ اتے اچھا راندی ہو۔ کوڑے جے پیڑے کریندی، ایڈے ایڈے چن پکا کے گھلدے نے۔ کوڑے نہیں پتر آکھی دے، روزی ہوندی اے، اپنی روزی۔ چن تاں نہ پکایا۔ اونج ہاں وڈے پیڑے کردے نے۔ کیہڑا اللہ معافی دے کسے ہور کھانے ہوندے نے۔ انساناں ہی کھانے ہوندے۔ ایندے نال دوپٹہ کیہو جیہا؟ ریشمی او وی؟ دوپٹہ ریشمی۔ شمیز ہے وچ لگی ہے۔ صحیح۔ آ شاپر اچ کی نہ پئی؟ اے وچ۔ ہاں نا۔ چلو۔ وچ شمیز لگی۔ صحیح ہے جی۔ بسم اللہ، ماشاءاللہ، سالن میرا گیا بن۔ تے گاں دی دھار وی کڈھ لئی اے۔ اج ویکھو جی دودھ کنا ہے کہ تقریباً پونا کلو ہوسی۔ تے جدوں میں پٹھے پانی تے ماشاءاللہ ایہہ 3 کلو دی بالٹی اک ٹائم بھردی ہے۔ صرف میں پٹھے اج نہیں پائے تے دودھ وی جیہڑا نا اج اوہنے کم ہی دتا ہے۔ ہن ماشاءاللہ اوہنے پانی شانی پیا کے تے کھلوا دتا ہے۔ شریف خانے۔ اج فاطمہ دا پاپا کوئی نہیں تے ویکھ تاراں آپ ہی لاندی پھردی پکھے دیاں، کدی او پٹھا چلن لگ جاندا ہے، کدی سدھا۔ ہن اندر چلی گئی۔ 1 سیکنڈ عائشہ رانی، 1 سیکنڈ، بیٹریاں نال ہی لانی ہوندی تار۔ او لے جی، بلب مج گیا۔ بال۔ آئی عائشہ رانی، 1 منٹ کھلو جا، گرمی تے اگے جان کڈھی کھلی اے۔ پتر، 1 منٹ کھلو۔ بل گیا بلب۔ پکھا۔ پکھا پتہ نہیں، میں چیک کرنی اے چلیا کہ نہیں۔ لو جی، مڑ بلب بند ہو گیا۔ بالو تے سہی اینوں۔ نہ بھنیں، نہ بھنیں، غصہ ایتھے۔ چلو، ہن صحیح ہو گیا۔ ہن بل پئی سی۔ گرمی بڑا ہی ہنی دی اے بچی۔ چلو، پکھے دی تار لاؤ، اللہ نوں یاد کر کے۔ اوئے ہوئے ہوئے۔ فیر وی پٹھا اے فاطمہ، ایتھوں ویکھ فیر۔